شریعت حضرت علامہ مولانا پیر جاوید القادری صاحب دامت برکاتہ عالیہ آپ کتاب فرمائیں گے. ان کی آمد سے پہلے نعروں سے استقبال کیجیے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ. تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، جشن میلاد مصطفیٰ. نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا ايها الناس انی رسول اللہ الیکم جمیعا. صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درود پاک و صلاۃ سارے درود پاک پڑھو. السلام علیکہ یا سیدی وعلی آلک و صحابک یا سیدی یا میلاد مصطفیٰ کی محفل سجا رہے ہیں. میلاد مصطفیٰ کی محفل سجا رہے ہیں. میلاد شریف دے بارے میں اپنا لکھیا ہوا کلام یہ چند اشارے پیش کر رہے ہیں. توجہ غور دے نال سماعت فرماؤ. اگر اللہ تعالیٰ توفیق دے نال مل کے پڑھ لو. میلاد مصطفیٰ کی محفل سجا رہے ہیں. پڑھیے مل کے. میلاد مصطفیٰ کی محفل سجا رہے. ہم آمد نبی کی، ہم آمد نبی کی خوشیاں منا رہے ہیں. میلاد مصطفیٰ کی محفل سجا رہے. ایک گل یاد رکھو، نبی کریم علیہ السلام دا ذکر اللہ دا ذکر ہے. نمبر 2، اجتماعی طور تے اللہ دا ذکر کرنا، اللہ دی تسبیح بیان کرنا، یہ اللہ دے قرآن دا فیصلہ ہے. قرآن پاک میں اللہ پاک نے حضرت داؤد علیہ السلام دے بارے پتھراں نو پہاڑاں نو ارشاد فرمایا کہ اے پہاڑو، اے پتھرو، اے درختو، جدو میرے نبی داؤد علیہ السلام میری تسبیح بیان کرن اونا نال مل کے تسی بھی کرو. یہ اللہ دا حکم ہے کہ اللہ دا ذکر مل جل کے کیتا جائے، اجتماعی طور تے کیتا جائے، کٹھیاں مل کے کیتا جائے. اور حضور دا ذکر اللہ دا ذکر، بولو حضور دا ذکر اللہ دا ذکر. نمبر 3، اے جس جگہ تے اسی بیٹھے ہوئے ہیں نا، یہ جگہ بھی قیامت والے دن گواہی دے گی. تواڈے ہاتھ گواہی دین گے، تواڈے پیر گواہی دین گے، یہ بے زبان چیزاں گواہی دین گیاں قیامت والے دن. تو جدو ساڈے جے گناہگاراں دے حق وچ انہاں بے زباناں چیزاں دیاں گواہیاں مل گیاں کہ یا پروردگار عالم، اے تیرے بندے اور تیرے محبوب دے امتی سن جڑے مل جل کے تیرے محبوب دا میلاد بیان پہ کردے سن، حضور علیہ السلام کی صفت و ثنا پہ کردے سن. تو جدو انہاں دیاں گواہیاں مل گیاں ساڈے حق وچ، تے قیامت والے دن سب دا بیڑا پار ہو جاوے. اس واسطے محروم نہ رہو.
اپنی زبان چگلیاں واسطے نہیں، غیبتاں واسطے نہیں، گالاں واسطے نہیں، پیڑے بول بولن واسطے نہیں، اور گپا شپا مارن واسطے نہیں۔ اے خدا نے زبان عطا فرمائی ہے، دل یاد لئی بنایا تے تعریف لئی زبان، اکھیاں بنائیاں سونے دے دیدار واسطے۔ جسم دے جڑے اعضاء نا سر تو لے کے پیراں تک انہاں دا ایک مقصد ہے، انہاں نو نجائز کماں واسطے استعمال نہیں کرنا چاہیے، جائز کماں تے استعمال کرنا چاہیے۔ اور جسم دے اعضاء دے وچ ایک عضو ہے زبان، تے زبان چگلیاں واسطے نہیں استعمال کرنی، چگلیاں کرنے لگیاں شرمانا چاہیے، غیبتاں کرن لگیاں شرمانا چاہیے، گالاں کڈن لگیاں شرمانا چاہیے وے، پیڑے بول بولن لگیاں شرمانا چاہیے وے، اللہ تے اللہ دے رسول دا ذکر کرن لگیاں بولو سانو شرمانا چاہیے نہیں۔ اس معاملے سے بے شرم ہو جایا کرو، کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے کہ اللہ دا ذکر اس انداز نہ کرو کہ لوگ تانوں دیوانے آکھن، لوگ تانوں دیوانے آکھن۔ نہ شرمانا چاہیے، نہ چھکنا چاہیے، نہ ڈرنا چاہیے، کہ حضور دا ذکر ہے اور خدا دا ذکر ہے۔ مل کے بولو میلاد مصطفیٰ کی محفل سجا رہے ہیں، سارے مل کے بولو، یہ بھی کئیاں دے منہ بند نے، مل کے بولو میلاد مصطفیٰ کی محفل سجا ہم آمد نبی کی خوشیاں منا رہے ہیں، میلاد مصطفیٰ کی محفل، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، محبوب کبریا کا میلاد ہو رہا ہے، جو بھی ہے اس میں شامل، جو بھی ہے اس میں شامل، آباد ہو رہا ہے، جو اس میں آ رہے ہیں رحمت وہ پا رہے ہیں، میلاد مصطفیٰ کی محفل سجا رہے۔ سنو مزیدار شعر سنو، پر نور ہے یہ گھڑیاں، پر نور یہ سما ہے، پر نور ہے یہ گھڑیاں، پر نور یہ سما ہے، میلاد ہے یہ اس کا جو رسول دو جہاں ہے، میلاد ہے یہ اس کا جو رسول دو جہاں ہے، آ کے اس میں عاشق نعتیں سنا رہے ہیں، میلاد مصطفیٰ کی محفل سجا رہے۔ یا اللہ جڑا تیرے محبوب دا ذکر کرتا ہے مل جل کے، یا اللہ انہوں مدینے دی حاضری نصیب فرما، میلاد مصطفیٰ کی محفل سجا رہے ہیں۔ لکھاں سال پیچھے چلے جاؤ، لکھاں سال زمین نہیں بنائی گئی، آسمان نہیں بنایا گیا، مشرق مغرب شمال جنوب عرش فرش لوح قلم جنت دوزخ کوئی شے بھی نہیں بنائی گئی، اللہ پاک نے کائنات دا افتتاح محفل میلاد نال کر کے دکھایا۔ لوگوں کوئی بھی نیکی دا کام کرنا ہوئے پہلے محفل میلاد کرے آگے۔ اس وقت دا میں نقشہ کھچیا ہے قرآن پاک دا تیسرا سپارہ سورت آل عمران آیت نمبر 81 جدے مجمع انبیاء دا سی، خطاب رب الاولاد دا سی، میلاد محمد مصطفیٰ دا سی۔ میں عرض کیتا ہے ارواح انبیاء کو، ارواح انبیاء کو میلاد
ازل کو رب نے میلاد خود منایا، روزے ازل کو رب نے، روزے ازل کو رب نے میلاد خود منایا، یہ سنت الہی ہم کر ادا رہے ہیں، میلاد مصطفیٰ کی محفل سجا۔ سارے شعر چھڑ کے آخری شعر سماعت فرماؤ۔ میرے نبی کی آمد، آکھو سبحان اللہ، سارے مل کے کہو سبحان اللہ۔ میرے نبی کی آمد سب خوشیوں کی خوشی ہے، میرے نبی کی آمد سب خوشیوں کی خوشی ہے، نور محمدی کی، نور محمدی کی تو جگ میں روشنی ہے، جاوید آج سب کے دل جگمگا رہے ہیں۔ اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا وے پروردگار عالم ساڈا ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ چ قبول و منظور فرمائے۔ اللہ پاک محفل سجان والیاں نو تے محفل چ آن والیاں نو اس حاضری دی برکت دے نال مکے دی بھی حاضری نصیب کرے تے مدینے دی بھی حاضری نصیب کرے۔ میں مختصر الفاظ تلاوت کیتے نے قرآن پاک دی ایک آیت مبارکہ دے۔ اللہ پاک نے فرمایا میرے محبوب علیہ السلام آپ انہوں اپنی پیاری سونی مٹھی زبان دے نال ارشاد فرما دو، قل سبحان اللہ، خود ارشاد فرما دو۔ حضور علیہ السلام دی زبان لسان اللہ ہے، حضور دی زبان وچوں خدا بولتا ہے۔ مکے دے جڑے سن لوگ انہوں نے بھی نبی پاک علیہ السلام دی حق گوئی اور سچائی اور صداقت دی وجہ تو آپ نو صادق اور امین کہنا شروع کر دیتا۔ آپ امین ایسے سن کہ آپ دے مخالفین بھی آپ دے کول امانتہ رکھ دے ہوں دے سن، تے سچے آپ ایسے سن کہ سارے مکے والے نبی پاک علیہ السلام نو صادق کہندے ہوں دے سن، صادق بھی کہندے سن تے امین بھی کہندے سن۔ اور حضور علیہ السلام نے نہ بچپن میں جھوٹ بولیا، نہ جوانی جھوٹ بولیا، نہ بڑھاپے میں جھوٹ بولیا۔ آندھنے جو سچا بندہ کوڑا بڑا ہوندہ ہے۔ نبی پاک علیہ السلام جننے زیادہ سچے سن اونے زیادہ مٹھے سن۔ حضور علیہ السلام جننے زیادہ سچے سن بولو اونے زیادہ مٹھے سن۔ حضور علیہ السلام دی زبان مبارک، آپ دا بولنا، رب دا بولنا، آپ دی زبان وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا، او زبان وچوں اللہ دا قرآن نکلیا جدے بارے کسی صاحب محبت نے آکھیا ساڈے نبی دی زبان سارے واسطے قرآن، ساڈے نبی دی زبان سارے واسطے قرآن۔ سارے مل کے حضور علیہ السلام کا ذکر کر لیے، مل کے بولو ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، اے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کس غیر دا بیان چنگا لگ دائی نہیں، کس غیر دا بیان چنگا لگ دائی نہیں، دل نبی دے نظارے کولو رج دائی نہیں۔ ساری دنیا جا کے پھول لو سونا اے ہو جے آ جگ وچوں
لبدائی نہیں سونا اے ہو جیا جگ وچوں دیکھو حضور علیہ السلام دی زبان وچوں جو نکلدا ہے بولو او ہو کے رہندا ہے بولو او ہو کے رہندا ہے قرآن پاک وچ ایک مثال موجود ہے میں یاد دہانے سے عرض کر جاواں سبحان اللہ سبحان اللہ حضرت سیدنا یوسف علیہ السلام قید خانے وچ سن تے آپ نے اتنے جا کے خواباں دی تعبیر بیان کرنی شروع کر دیتی کوئی آتا جی مینوں آ خواب آیا ہے یہ کی تعبیر ہے آپ فرماندے نہیں دی تعبیر ہے دوسرا آیا مینوں اس طرح دا خواب آیا یہ کی تعبیر ہے آپ فرماندے نہیں دی تعبیر ہے اتنے دو ہاستے بھی رہندے ہوندے سن لو جی یہ تو جیل میں بھی آ کے پیر بن گیا یہ جیل میں بھی آ کے ہاتھ پیر چومے جانے شروع ہو گئے یہ جیل میں بھی عزت بن گئی کسی نہ کسی طریقے یہ عزت چ فرق پانا چاہیے حسد کرنے والے سن نا حسد حاسد ہاتھ حاسد کے نہ کچھ بھی آئے گا ہاتھ حاسد کے نہ کچھ بھی آئے گا نیکیاں اس کی حسد کھا جائے گا ذاتی طور پہ کسی طرح حسد نہیں کرنا چاہیے اللہ پاک دی ذات بابرکات جنہوں چاہے عزت ہوئے جنہوں چاہے ذلت ہوئے جیل وچ نبی حضرت یوسف علیہ السلام نے جو خواباں دی تعبیر دسی وہ جس طرح آپ خواب دی تعبیر بیان فرماندے سن اسی طرح بالکل ہو بہو بعین ہی بلفظ ہی وہ خواب دی تعبیر پوری ہو جاتی ہے دو بندے انہاں کیا کسی طریقے دے نال نہ انہاں دی عزت چ فرق پانا چاہیے انہاں نوں خواب کوئی نہیں سی آیا من گھڑت خواب بنا کے جب لین دا آ کے آکھیا کہ سانوں بھی خواباں دی تعبیر دسو جی فرمایا کیڑی خواب آئی ہے ایک بندہ بولیا جی میں خواب ویکھن ڈیا سا کہ میں اپنے بادشاہ نوں شراب پلانا وا پیا اپنے بادشاہ نوں بولو شراب پلان ڈیا وا آپ نے فرمایا دوجے تینوں کیڑا خواب آیا یہ جی میرے سر دے اوتے روٹیاں دا چھاپا ہے وہ روٹیاں پئیاں نے تے کہاں آ کے کھاندے نے پے کی تعبیر ہے آپ نے فرمایا کھانا آن تو پہلے میں تمہیں انہاں خواباں دی تعبیر دس دواں گا تعبیر دسی اور جنہوں خواب آیا نا کہ اپنے بادشاہ نو شراب پلاندا سی پیا وہ اپنے بادشاہ دا ساکی لگ جائے گا جیل جو رہا ہو جائے گا اپنے بادشاہ دا ساکی لگ جائے گا تے جنہوں یہ خواب آیا نا کہ وہ سر دے اوتے روٹیاں دا چھاپا ہے تے روٹیاں وچ پئیاں تے کان آ کے کھاندے نے پے انہوں سولی چڑھا دیتا جاوے گا جدو آپ نے خواباں دی تعبیر دسی وہ بعد نہ کہہ مار کے ہسے تے نالے کہندے ہیں تعبیر تے خواب دی ہوندی ہے سانوں تے خواب آیا ہی کون نہیں تعبیر تے ہوندی ہے بولو خواب دی بولو تعبیر تے خواب دی ہوندی ہے جواب تے سوال دا ہوندا ہے نا تے سوال ہی نہ ہو تے جواب کا دا تعبیر تے ہوندی ہے خواب دی تے سانوں تے خواب آیا ہی کون نہیں تے تعبیر کا دی آپ نے فرمایا سن لو تانوں خواب آیا یا نہیں آیا جو میں فرما دیتا ہے اس طرح ہو کے رہے گا جو میں کہہ چھڑیا بولو اس طرح ہو کے رہے گا تے جے یوسف علیہ السلام دی زبان وچوں نکلے او ہو کے رہندا ہے تے جی زبان ہی کون دی کنجی ہوے بولو جی دی زبان ہی کون دی کنجی ہوے او زبان وچوں جو نکلے پھر پورا کیوں نہ ہوے حضور علیہ السلام دی زبان بولو کون دی بولو کون دی کنجی ہے اعلیٰ حضرت امام محمد رضا رحمت اللہ تعالی علیہ آپ دی زبان مبارک دے بارے اپنے شہرہ آفاق کلام دے وچ شعر سلام شریف دے وچ ایک شعر فرماندے نے کہ وہ زبان جس کو سب کن کی کنجی کہے وہ زبان جسی کو سب کن کی کنجی کہے وہ زبان جس کو سب کل کی کنجی کہے اس کی نافذ حکومت بیلا کو سلام مصطفیٰ جانے کھو سلام شمع بز میں ہدایت بیلا ایک گل
याद रखिया जे। और एक मरतबा हजूर ते दरूद पाक पढ़ो तो अल्लाह ताला 10 रहमत नाज़िल फरमाता है, 10 गुनाह माफ फरमाता है, 10 नामा माल च नेकियां लिखियां जांदियां ने, 10 दर्जे बुलंद होंदे ने। ते जेड़ा बंदा एक जुमले विच लखा सलाम हजूर ते पेश कर दे, लखा सलाम, ये लख नूं तुसी दवो ना 10 दे नाल ज़रब ते एक जुमला कहन दे नाल अल्लाह पाक कितना सवाब अता फरमावेगा। मिल के बोलो मुस्तफा जाने रहमत पे लाखों सलाम, शमए बज़ में हिदायत पे लाखों सलाम। फरमाया कुल ऐ मेरे महबूब अलैहिस्सलाम तुसी अपनी प्यारी सोहनी मीठी जुबान दे नाल इरशाद फरमा दो, इन्नी रसूलुल्लाहि अलैकुम जमीआ, मैं तुहाडे सारियां दे वल अल्लाह दा रसूल बन के आया हां। इनू की कहंदे ने? मिलादे मुस्तफा बज़ुबाने मुस्तफा। बोलो मिलादे मुस्तफा बज़ुबाने मुस्तफा। अज लोग कहंदे ने कि मिलाद किने बयान कीता है? अल्लाह ने भी बयान कीता है, अल्लाह के नबियां ने बयान किया है, 1,21,000 नबियां ने हजूर का मिलाद बयान किया। अल्लाह ताला ने कुरान पाक 1 नहीं 2 नहीं 3 नहीं 4 नहीं 5 नहीं 10 नहीं सैकड़े मकामात उते अपने प्यारे महबूब की तशरीफ आवरी का बयान फरमाया है। खुद मिलाद वाले आका जनाबे मुहम्मद मुस्तफा ने अपना मिलाद बयान किया, सहाबा इकराम ने हजूर अलैहिस्सलाम का मिलाद बयान किया, ताबाइन ने तबा ताबाइन ने नबी पाक ने सलाम का मिलाद बयान किया। मिलाद बयान करना सुन्नत खुदा भी है और सुन्नत अंबिया भी है, सुन्नत मलाइका भी है, सुन्नत मुस्तफ़ा भी है। इन्नी रसूलुल्लाहि अलैकुम जमीआ, अल्लाह ताला ने फरमाया मेरे महबूब तुसी फरमा दो मैं तुहाडे सारियां दे वल अल्लाह दा रसूल बन के आया। और जिन्हों खुदा ताला अपना रसूल बना के भेजे, अपना नबी बना के भेजे, रहमत बना के भेजे, बुरहान बना के भेजे, सारी कायनात दा सुल्तान बना के भेजे, बशीरो नज़ीर बना के भेजे, सिराजे मुनीर बना के भेजे, फजले कबीर बना के भेजे, दाई इल्लाह बना के भेजे, मुख्तारे कुल बना के भेजे, हाजिर नाज़िर बना के भेजे, नबी गैबदान बना के भेजे। जिन्हों खुदा भेजदा वे ओनू बेइख्तियार बना के नहीं भेजदा, इख्तियार वाला बना के भेजदा है। जिन्हों खुदा भेजदा ओनू मजबूर बना के नहीं भेजदा, बल्कि ओनू बहुत कुछ अता फरमा के भेजदा वे। जिन्हों खुदा ताला भेजे, बोलो जिन्हों खुदा ताला भेजे ओनू अल्लाह ताला ना अहल बना के नहीं भेजदा, बल्कि खुदा ताला ओनू अहल बना के भेजदा, बहुत कुछ बना के भेजदा। अल्लाह पाक ने जनाब आदम अलैहिस्सलाम नू भेजिया सफीउल्लाह बना के, नूह अलैहिस्सलाम नू भेजिया नजीउल्लाह बना के, दाऊद अलैहिस्सलाम नू भेजिया खलीफतुल्लाह बना के, यूसुफ अलैहिस्सलाम नू भेजिया सदीकुल्लाह बना के, इब्राहीम अलैहिस्सलाम नू भेजिया खलीलुल्लाह बना के, इस्माइल अलैहिस्सलाम नू भेजिया ज़बीहुल्लाह बना के, ईसा अलैहिस्सलाम नू भेजिया रूहुल्लाह बना के, मूसा अलैहिस्सलाम नू भेजिया कलीमुल्लाह बना के, साडे नबी नू भेजिया हबीबुल्लाह बना के। बोलो साडे नबी नू भेजिया, बोलो बोलो हबीबुल्लाह बना के, नबीउल्लाह बना के, नूरुल्लाह बना के। अल्लाह पाक ने अपने महबूब अलैहिस्सलाम नू बड़ियां शानां ते बड़ियां अज़मतां दे के भेजा, नबी पाक अलैहिस्सलाम नू बड़ियां सिफतां दे के भेजा, बड़े मोजज़ात दे के भेजा, बड़े कमालात दे के भेजा, बड़े तसर्रुफात दे के भेजा। अल्लाह पाक ने दुनिया दी तमाम रेते ज़र्रे नालों ज़्यादा हजूर अलैहिस्सलाम नू अल्लाह पाक ने दुनिया दे तमाम दरख्तां दे पत्तियां नालों ज़्यादा, 7 समंदरां दे कतरियां नालों ज़्यादा, पहाड़ां दे रेज़ियां नालों ज़्यादा, मेरे ते तेरे जिस्म दे वालों नालों ज़्यादा अल्लाह पाक ने अपने महबूब नू अज़मतां दे शाना दे के भेजा है। अज़मत व शान मुस्तफ़ा, रिफ़त व मकाम मुस्तफ़ा। मैं तो कहना जदों अल्लाह ताला ने अपने महबूब अलैहिस्सलाम नू बड़ियां बेशुमार ते बेहद बेहिसाब शाना ते अज़मतां दे के भेजा सी, उस वक्त अल्लाह दा कुरान आला हज़रत इमाम मोहम्मद रज़ा रहमतुल्लाहि तआला अलैह दे सामने सी, और इस आयत मुबारक का तर्जुमा करते होया आला हज़रत ने फरमाया सबसे औला हमारा नबी सबसे आला
نبی ہاتھ کھڑا کرو بھائی ہاں میں زیارت کرا سارے سبحان اللہ ماشاءاللہ ہاں دو نا صاحب نے دونوں ہاتھ کھڑے کر دینا سبحان اللہ قاری عرفان صاحب نے دونوں ہاتھ کھڑے کیتے حافظ مدثر صاحب نے ایک ہاتھ کھڑا کیتا سبحان اللہ جناب مولانا حامد رضا صاحب نے اور انہوں نے صاحبزادے مانا دونوں ہاتھ کھڑے کیتے میرا مطلب پتہ کی ہے میرا مطلب یہ کہ جس طرح ہاتھ بلند کیتے نے اس طرح ذکر مصطفیٰ بھی بلند ہو جائے تاکہ وارا فانا اللہ کا ذکر اگ دے عمل ہو جائے وارا فانا اللہ کا ذکر ہوں جس طرح ہاتھ بلند کیتے نے نا تہاڈی طرفوں تے حضور دا ذکر تاں ہی بلند ہوے گا نا اللہ دے حکم دے عمل تے تاں ہی ہوے گا نا یہ تسی اپنی آواز نوں بھی بلند کرو گے سب سے اولا ہمارا نبی سب سے بالا اپنے مولا کا پیارا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا پچھلے بھی بولو دونوں عالم کا ہمارا نبی کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی پر نہ ڈوبے نہ ڈوبا حضرت رحمت اللہ تعالیٰ علیہ شعر دوبارے ایک تھوڑی جی نا وضاحت سن لو پر نہ ڈوبے نہ ڈوبا بولو بولو پر نہ ڈوبے نہ ڈوبا میرے نبی علیہ الصلوۃ والسلام نہ ڈوبے سن نہ ڈوبے نے تے نہ ڈوبن گے آسمان دے اوتے صبح دے وقت سورج چڑھدا ہے تے شام نو تے رات نو چاند چڑھدا تے صبح تک ڈوب جاندا وے نبی کریم علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے آفتاب ختم نبوت بنا کے بھیجا نہ ڈوبے سن نہ ڈوبے نے بولو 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 نہ ڈوبن گے میرے نبی علیہ الصلوۃ والسلام جو دنیا ہوتے نہیں سن آئے ادو بھی نہیں سن ڈوبے اے دیکھو علماء بیٹھے نے میں ذمہ داری نہ عرض کرنا وا حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زندگی دے علماء نے 3 حصے کیتے نے صرف ایک حصہ نہیں جناب آمینہ رضی اللہ تعالیٰ عنہ دی گود مبارک چ آن تو لے کے وصال مبارک تک نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اس تو پہلے بھی زندگی ہے وہ زندگی دا انکار نہیں کیتا جا سکتا اور حضور دے وصال تو بعد بھی حضور علیہ الصلوۃ والسلام دی زندگی ہے یہ زندگی دا بھی انکار نہیں کیتا جا سکتا جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا ہوتے تشریف نہیں سن لے آئے توجہ غور نہ بچے نو بٹھا دو ذرا ایک جگہ تے بٹھا دو ذرا گل سن لو اس طرح توجہ تقسیم ہو جاتی ہے جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا ہوتے تشریف نہیں سن لے آئے عالم بالا وچ سن شان نورانیت دے نال شان نورانیت دے نال عالم بالا وچ سن او نور محمدی پیدا ہون تو لے کے حضور دی تشریف آوری تو پہلا تک یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی دا ایک حصہ ہے نہیں سمجھ آئی گل دی حضور دی زندگی دا بولو ایک حصہ ہے جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے آئے جناب آمینہ دی گود دے اندر آپ تشریف لے آئے ولادت تو لے کے وصال تک میرے نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی دا دوسرا حصہ ہے توجہ ہے کتنا حصہ ہے بولو یہ دوسرا حصہ ہے حضور دے وصال تو لے کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے وصال تو لے کے تے ہون تک تے ہون تو لے کے قیامت تک ہمیشہ واسطے ہمیشہ تک نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زندگی دا تیسرا حصہ ہے کیا بات ہے صدقے سبحان اللہ انہاں ترواں حصیاں وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نور نبوت دا کمال دیکھو
اے مثال دا طور تے میں عرض کر جاواں کہ پردہ لگا ہوئے یا دیوار ہوئے نا 5 7 10 20 سوراخ ہون تے اے دیوار دی ایک پاسے 5000 واٹ دا بلب روشن کیتا جاوے تو او دی روشنی دیوار دے دوسرے پاسے بھی آوے گی مگر سوراخاں دے ذریعے آوے گی روشنی بولو ایک پاسے تو ڈائریکٹ روشنی ہے نا تو دوسرے پاسے روشنی آوے گی مگر سوراخاں دے ذریعے آوے گی تے جو وہی 5000 واٹ دا بلب دیوار دے دوسرے پاسے کر دیتا جاوے پھر پہلے پاسے بھی دوسرے پاسے روشنی جاوے گی مگر سوراخاں دے ذریعے جاوے گی بولو سوراخاں دے ذریعے جاوے گی میرے نبی علیہ الصلوۃ والسلام جدوں ظاہری طور تے دنیا تے تشریف نہیں سن لے آئے عالم بالا وچ سن شان نورانیت دے نال اس وقت نبی کریم علیہ الصلوۃ والسلام اپنے نور نبوت دے نال نبیاں نو چمکاندے سن پے رسولاں دیاں رسالتاں نو چمکایا نبیاں دیاں نبوتاں نو چمکایا آدم علیہ الصلوۃ والسلام دی نبوت نو نوح علیہ السلام دی نبوت نو شیس علیہ السلام دی نبوت نو ادریس علیہ السلام دی نبوت نو ابراہیم علیہ السلام دی نبوت نو اسماعیل علیہ السلام دی نبوت نو یوسف علیہ السلام دی نبوت نو سارے نبیاں سارے رسولاں سارے پیغمبراں دیاں نبوتاں نو تے رسالتاں نو تے پیغمبریاں نو چمکایا سی اس وقت پردے وچ سن تے نبیاں دیاں نبوتاں نو چمکایا تے جدوں حضور علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے آپ نے ڈائریکٹ صحابہ کرام دیاں صحابیتاں نو چمکایا صدیق اکبر دی صداقت نو چمکایا فاروق اعظم دی عدالت نو چمکایا عثمان غنی دی شرافت نو چمکایا مولا علی دی شجاعت نو چمکایا امام حسن مجتبی دی سخاوت نو چمکایا شہید کربلا دی شہادت نو چمکایا جدو نبی پاک نے صلوات والسلام دنیا ہوتے آ کے ظاہری طور تے وصال فرما گئے اس وقت ہن پردے وچ نے تے ہن کینو چمکاندے نے پئے داتا حجویری نو چمکا رہے نے خواجہ اجمیری نو چمکا رہے نے بابا فرید الدین گنگے شکر نو چمکا رہے نے سلطان باہو نو چمکا رہے نے غوث اعظم نو چمکا رہے نے امام اعظم نو چمکا رہے نے اور اعلیٰ حضرت امام محمد رضا رحمت اللہ تعالی علیہ نو چمکا رہے نے حضرت مجدد الفسانی نو چمکا رہے نے شیخ بہاؤالدین ذکریہ ملتانی نو چمکا رہے نے حضرت پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ نو اس وقت پردے وچ سن تے نبیوں نو چمکاندے سن اج پردے وچ نے تے ولیاں نو چمکا رہے نے چمک تجھ سے پاتے ہیں بولو بولو چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے نبی کریم علیہ الصلوۃ والسلام تے سارے نو چمکان واسطے آئے نے بولو حضور تے سارے نو چمکان واسطے آئے نے تو اس واسطے اس وقت بھی نہیں سن ڈوبے اس وقت بھی نہیں ڈوبے اور قیامت تک بھی بولو نہیں ڈوبن گے پر نہ ڈوبے نہ ڈوبا نبی پر نہ ڈوبے نہ ڈوبا کیا خبر کتنے تارے ہلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی بلکہ بولو سب سے اولا ہمارا نبی سب سے بالا نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم مکہ المکرمہ تو ہجرت فرما کے مدینہ المنورہ تشریف لے آئے حضور علیہ الصلوۃ والسلام کی آمد کے موقع ہوتے سارا مدینہ روشن ہو گیا بولو سارا مدینہ صحابہ کرام کہندے نے جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام گفتگو کرتے سن آپ اپنی زبان مبارک وچ جدو کوئی گل بات ارشاد فرماؤندے سن آپ دے دنداں مبارکاں دے سوراخاں وچوں اللہ تعالیٰ دے نور دیاں لاٹاں نکلدیاں نے او لاٹاں جدو مدینہ پاک دیاں دیواراں ہوتے پیندیاں نے مدینہ پاک دے مکاناں ہوتے پیندے نے او دیواراں بھی روشن ہو جاندیاں نے او مکان بھی روشن ہو جاندے نے اس واسطے رب العالمین دی ذات بابرکات نے آپ نو کس شان دے نال دنیا ہوتے محبوس فرمایا وے قد جاءکم من اللہ نور و کتاب مبین اللہ پاک نے ارشاد فرمایا
وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ رب العالمین دی ذات بابرکات نے نبی کریم علیہ السلام نو والضحیٰ دا چہرہ دے کے بھیجیا، واللیل دیاں زلفاں دے کے بھیجیا، حامیم دے کنڈل دے کے بھیجیا، یاسین دے سر دیاں لڑیاں دے کے بھیجیا، علم نشرح دا سینہ دے کے بھیجیا، اور والفجر دی پشانی دے کے بھیجیا، طٰہٰ دی زمین دے کے بھیجیا۔ نبی پاک علیہ السلام نو علم نشرح دا سینہ اور خوشبودار پسینہ دے کے بھیجیا۔ اللہ پاک نے اپنے پیارے حبیب علیہ السلام نو بڑیاں شاناں تے بڑیاں عظمتاں دے کے بھیجیا۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ غم کے بادل چھٹ گئے، ابر بہارا چھا گیا۔ غم کے بادل چھٹ گئے، ابر بہارا چھا گیا۔ ایک بڑی محبت کی زبان نال کہہ دو سبحان اللہ۔ غم کے بادل چھٹ گئے، ابر بہارا چھا، غم کے بادل چھٹ گئے، ابر بہارا چھا گیا۔ مومنوں خوشیاں مناؤ، کملی والا آ گیا۔ مومنوں خوشیاں مناؤ، کملی والا۔ کسی کا چہرہ مرجھایا ہونا نہیں چاہیے، بلکہ خوش ہو کے کہہ دو مومنوں خوشیاں مناؤ، کملی والا۔ مسکرا کے کہہ دو مومنوں خوشیاں مناؤ، کملی والا۔ حضور دی تشریف آوری دے موقع ہوتے شیطان رویا سی، شیطان خوش نہیں سی ہویا۔ اسی مسلمان ہاں، اسی شیطان نہیں، اس واسطے نہ شیطان آتے نہ شیطان دے چیلے ہاں، بلکہ نبی پاک علیہ السلام دے غلام ہاں۔ حضرت آدم علیہ السلام دی سنت نو دابے کرنے ہاں۔ حدیث پاک روایات چاہتا ہے، امام ابن حجر مکی رحمت اللہ تعالیٰ علیہ اپنی کتاب نعمت کبریٰ وچ لکھتے ہیں، جناب آمنہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے جدوں میرے اندر حضور علیہ السلام دے نور نو آیا ہویا پہلا مہینہ گزریا، ایک بلند قد والے بابا جی تشریف لے آئے، سفید داڑھی نورانی چہرہ سر دے ہوتے امامہ شریف تے بلند قد تے سبز لباس، اے آمنہ تینوں مبارک ہوئے۔ بابا جی کا دی فرمایا تیری گود وچ سارے نبیوں دا امام تشریف لے آ رہا ہے۔ بابا جی تسی کون ہو؟ بولو بابا جی تسی کون ہو؟ آپ نے فرمایا میں ساری انسانیت دا باپ حضرت آدم علیہ السلام تینوں مبارک دین واسطے آیا ہاں، تینوں بشارت دین واسطے آیا ہاں۔ اللہ پاک تینوں اپنا پیارا محبوب عطا فرما رہا ہے۔ ہن آدم علیہ السلام مبارکاں دین، اسی آدم علیہ السلام دے فرما بردار پتر ہاں، نالائق پتر نہیں، نافرمان پتر نہیں، ساڈا باپ مبارکاں دیندا رہا، اسی انہاں دی سنت دے اوتے عمل کردے ہویا اسی بھی کہنے ہاں مبارک ہو کہ ختم المرسلین تشریف لے آئے۔ مبارک ہو کہ ختم المرسلین تشریف لے آئے۔ مبارک ہو کہ ختم المرسلین تشریف لے آئے۔ جناب رحمت للعالمین تشریف لے آئے۔ مبارک ہو کہ ختم المرسلین تشریف، آپ کو خیر مبارک۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، سبحان اللہ سبحان اللہ۔ جس طرح تسی نعرہ مار دیا اس طرح کشمیر فتح نہیں ہو سکتا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ زندہ باد۔ یاد رکھیا جے سانو کشمیر واپس ملنا ہے تے او بھی جہاد دے نال، فلسطین واپس ملنا ہے تے او بھی جہاد دے نال۔ پوری دنیا وچ جننے بھی مقبوضہ اسلامی علاقے نے نا وہ سانو واپس اگر ملنے نے کفر دی مرمت نال تے کفر دی مذمت نال، مرمت نال نہیں بلکہ مذمت نال۔ مرمت دا کوئی مفہوم اور ہوندا ہے، مذمت دا کچھ اور ہوندا ہے مفہوم۔ مرمت کسی چیز بگڑی چیز نو مرمت کیتا جائے نا وہ پھر بھی سدھر جاندی ہے،
इन्हां दी मुरम्मत नहीं करनी चाहिए बल्कि इन्हां दी मजम्मत करनी चाहिए। बोलो इन्हां दी मजम्मत करनी चाहिए। तो तुहाडे विच भी माशाअल्लाह कई ऐसे बंदे मौजूद ने, अल्लाह ताला खैर फरमाए, उन्हां नूं शेर या नाद विच बुलाना इंज ही समझ लो जिवें इंडिया कोलों कश्मीर लैण वाली गल है। हाँ, सारे मिलके कहो सुभान अल्लाह माशाअल्लाह। मैं की किया सी? आखो खैर मुबारक। की किया? मुबारक हो के खत्मुल मुरसलीन तशरीफ ले आए, जनाबे रहमतुल लिल आलमीन तशरीफ ले आए। खलीलुल्लाह ने जिसके लिए हक से दुआएं की, ज़बीहुल्लाह ने वक्ते ज़िबा जिससे इल्तिजाएं की, वो जिसकी याद में दाऊद ने नगमा सराई की, वो जिसके नाम पर शाह सुलेमान ने गदाई की, दिले यहया में अरमा रह गए जिसकी ज़ियारत के, लबे ईसा पे आए वाज जिसकी शान रहमत के, वो बनकर रोशनी फिर दीदाए याकूब में आया, जिसे यूसुफ ने अपने हुस्न की नए रंग में पाया। मोहम्मद मुस्तफ़ा आए बहारों पर बहार आई, ज़मीं को चूमने जन्नत की खुशबू बार बार आई, पसंद अंदाज यकताई बगायत शाने ज़ेबाई, अमीन बनकर अमानत आमिना की गोद में आई। मोहम्मद मुस्तफ़ा आए ज़मीनों आसमां चमके, मोहम्मद मुस्तफ़ा आए ज़मीनों आसमां चमके, हजर चमके शजर चमके मकानों ला मकान चमके, हजर चमके शजर चमके मकानों ला मकान चमके। अल्लाह पाक दी ज़ाते बाबरकात तुहाडी आवाज़ च बरकत पा देवे। मैं हदीस पाक मुकम्मल कर दवां। हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम जदों हिजरत फरमा के मक्कातुल मुकर्रमा तो मदीने शरीफ तशरीफ ले आए, मदीने के बागां में आपने महफिल सजा ली, अगे पिछे सज्जे खब्बे सहाबा कराम हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम दे दीवाने मस्ताने शमा नबूवत दे परवाने बन के बैठे हुए। और जिस तरह माशाअल्लाह तुसीं बैठे हुए हो, हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम सहाबा कराम दे जलव दे विच ते सहाबा दे जुरमट दे विच जलवा फरोज ने, इंज जिवें तारे विच चंद चमकदा होवे पिया, इस तरह जिवें तारियां विच बोलो 14वीं रात दा चंद चमकदा पिया। इस तरह हज़ूर अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ फरमा ने, उधरों यह गल्लां बातां हो रही ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम कदी अव्वल दा जिक्र, कदी आखिर दा जिक्र, कदी ज़ाहिर दा जिक्र, कदी बातन दा जिक्र, ये आप इरशाद फरमा रहे हैं। उस वेले मदीने दे जंगलों दे विच एक यहूदी चरवाहा बकरियां चरांदा सी पिया। बोलो की करदा पिया? बकरियां चरांदा सी पिया। बकरियां चरांदे चरांदे ना एक भेड़िया आया, वो बकरी चुक के लैके भज गया। यहूदी ਉਹਦੇ ਪਿੱਛੇ नसिया, बकरी खिंची मूँह चों, कामयाब हो गया। वो ਜਿਹੜਾ भेड़िया ਸੀ ना भेड़िया, वो रेत के टीले के उत्ते जाके बह गया तो कहता चंगा तू इंसान है, इंसान तो मूँह दे विच देंदा है ते मेरे वास्ते खुदा ने रोज़ी पैदा की तो तू मेरे मूँह विचों आई हुई खिंच ली, कैसा तू इंसान है, तू कैसा इंसान है। अज भी कई इस तरह के नाम ने आदि इंसान है ने जेडे देन दी बजाय मूँह चो खिंचते हैं। ये कैसे इंसान ने? ये हकीकत में हैवान ने। पेट परस्ती, खुद गर्जी, खुद पसंदी, ये कोई इंसानियत नहीं। और रेत के टीले बह के ना भेड़िया ये गलबात करदा पिया, कुवत गोयाई अल्लाह पाक ने उन्होंने उता फरमाई। तो यहूदी कहता है इस तो पहले मैं कदी भेड़िए नूं बोलदियां नहीं वेखिया। बड़ी तज्जब वाली गल है, बड़ी हैरानगी वाली गल है। उन्हें आख्या इस गल नूं छड्ड, मैं तेनों ये भी एक तज्जब वाली गल ना दसा, हैरानगी वाली गल ना दसा, किहड़ी? तेनों पता ही कौन नहीं, तू इत्थे जंगलों में फिरना में पिया, बकरियां चरान डिया में। मदीने के बागां में एक वदोहा दे चेहरे वाला आया है, एक वलैल दी जुल्फां वाला आया है। उसकी शान की है, मके चार चफेरे पुकार पै गई, वाली तुआ जहाना दा आया, आए वदो हा चेहरा ते वलैल जुल्फां किसे मां करमा वाली जाया ओदे हुस्न दी चाल ना जाए चली,
हुसन वालिया मुख लुकाया आए जदों टुरदा ते कर दी जमीन सजदे अजरो शजर ने सीस नवाया है ते जिथे कई खुदा सन झूठियां दे ते ठंडा उठे तौहीद दा लाया आए क्यों ना खुशियां ज़हूरी मनान सारे कमली वाला तशरीफ ले आया। मैं तो कहना भेड़िए ने ऐसा नहीं आख्या होगा हजूर अलैहिस्सलाम दा तारफ करांदे होया तेनों की पता होवे ओदी की शान है, कैसा ओदा हुसन ते कैसा ओदा जमाल ते कैसी ओदी खूबसूरती है। हसीना जमीला दा मुंह मोड़, हसीना जमीला दा मुंह मोड़ दिता, मुहम्मद बना के कलम तोड़ दिता। तेनों की पता होवे वो कितना सोना है। सब सोने तो सोना है चेहरा सब सोने तो सोनाए चेहरा दो ए सब सोने तो सोनाए चेहरा हजूर दा तकिया नसीबा वाले जलवा। अल्लाह ताला तुहानू सानू सारियां नू नसीब फरमा देवे। मिल के बोलो तकिया नसीबा वाले जलवा। ये ओदी शान है ते ओ तेनू की ओदा मैनू की करना चाहिए। भेड़िया कहंदा है तेनू करना चाहिए इंज जिन्ने ओदा कलमा ना पढ़िया। बोलो जिन्ने ओदा कलमा ना पढ़िया ओ जावेगा जहन्नम दे विच ते जिन्ने ओदा कलमा पढ़ लिया ओ जावेगा जन्नत दे विच। ते मौका जाया ना कर, बोलो मौका जाया ना कर, फटाफट हो जा मदीने दे बागां विच नाले ओदा दीदार करके आ ते नाले ओदा कलमा पढ़ के आ। मैं ते इत्थे मौजूद सां, मेरी मौजूदगी विच एक बकरी दे उत्ते हमला हो गया, एक बकरी तो चुक लई ते जे मैं चला गया ते मेरी बकरियां दा की बनेगा। ते भेड़िया कहता है बकरियां गिन के दे जा ते गिन के आके ले लाई। भेड़िया कहता पिया, बोलो कि कौन पिया कहता है? भेड़िया कहता पिया बकरियां गिन के दे जा ते गिन के आके। शुक्र है वो मदीने दा भेड़िया सी, पाकिस्तान दा बघियाड़ नहीं सी है। हाँ वो पाकिस्तान दा बघियाड़, हाँ जे पाकिस्तान दा बघियाड़ हुंदा फिर सारियां खत्म हो जानियां। जिन्होंने लखा लखा अरबा खरबा दे कपड़े मारे ने ना वो क़यामत वाले दिन निकलेगा इंशाअल्लाह। निकलते ना फिर क़यामत वाले दिन फिर उगना।